ما زاغ دینے والا توہا دی شان والا علم نشرہ دے سینے والا یاسین دے دارے والا جس ویلے جناب والا قرآن پڑھے آئے قرآن دے وچ بھی میرے مصطفیٰ دا تذکرہ ہے قرآن دے وچ بھی رب رحمان دا تذکرہ ہے قرآن دے وچ بھی صحابہ دا تذکرہ ہے قرآن دے وچ بھی میرے مصطفیٰ دی اہل بیت دا تذکرہ ہے اس واسطے اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے نبی دی صحابہ نمی مندہ ہے نبی دی اہل بیت نمی مندہ ہے لیکن میرے آقا وہ دعا دے چنے والا فرمایا لوگو او سرب نو جناب والا مصطفیٰ دی وجہ تمہیں آئے لیکن اج معاذن حی علی الصلاة حی علی الفلاح دی صدا بلند کردہ ہے او نماز دی طرف کامیابی دی داو نہ سانو نماز دا جناب والا پتہ ہے نہ سانو رکوع دا پتہ ہے نہ سانو سجود دا پتہ ہے آج مسجد 24 گھنٹے میرا اور توڑا جناب والا انتظار پہ کر دی ہے کوئی جناب والا میری بارگاہ دے بچان والا ہے کوئی جناب والا رب العالمین دی بارگاہ دے سر سجود والا لیکن میرے آقا تو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے والا اس میں لے جناب والا اسا جمعہ ٹیموں دے آنکھ نماز پڑھنے آؤ چلے جانے سنو فجر دی نماز نہیں بتاؤ سنو ظہر دی نماز نہیں بتاؤ سانو عصر دی نماز نہیں بتاؤ سانو عشاء اور جناب اعلیٰ فجر دی نماز نہیں بتاؤ لیکن میرے آقا تو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ملامو میں نورتانو سبق دینا واسے سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے پہلا ہی فرمایا آپ جناب اعلیٰ میرے اٹھواڑے واسے فرما کے دل دریا سمندر رونڈوں گے آنکھو یار سبحان اللہ دل دریا رونڈوں گے کون دلا دیا جانے ہوئے وچ بیڑے ہو یارو وچ جھڑے وچے بجر مہانے اور 14 طبق دل دے اندر تمبو وانگر دل دا محرم ہووے باہو سوئی رب پہچان